کہ نہیں؟ ذرا توجہ کریا جے، بزرگ فرماؤں دے ماں تے باپ پہلا مرشد نے، بولو تے صحیح، ماں تے باپ پہلا مرشد نے۔ اگر اینا مرشدہ تو جیڑا ددکار دیتا جاوے نا، جیڑے مرضی پیر کول جاوے کوئی پیر فیض نہیں دیندا۔ میرے لفظوں تے توجہ، میں پیراں دا منکر نہیں، پیراں دے در دے قدماں دی خاک نو بھی سلام کرنا، لیکن پیر ہوندے تے راضی ہوندا جنے تے ماں پیو راضی ہوئے۔ تو پیر دی گل کرنا، میں اللہ دی عزت دی قسم کر کے آنا، شریعت مطابق جن دے اُتے ماں باپ راضی نہ ہوئے، نہ اُندے تے رب راضی ہوندا ہے، نہ رب دا رسول راضی ہوندا ہے۔ جیڑا بندہ آکھے میں پیر دی خدمت پہ کرنا، مینوں 6 مہینے ہو گئے فلانے دربار دے اُتے، تے ماں باپ چوں کھگدے پئے ہون، ایمانداری نال دس ولی کول فیض لبسی؟